نوجوانوں جڑ ویلے مقابلہ شروع ہو گیا بدر دے میدان دے اندر سارے صحابہ نے جڑ ویلے کافرہ تے عملہ کر دیتا کافرہ نے نبی دے نوکران تے صحابہ فرما دینے اسی ججے تلواری چکنے اجے تلوار نیچے کر دے نہیں تلوار مار دے نہیں کافر دی گردن پہلے ہی اڑ جان دیئے نالے آواز ہوں دیئے اقدم خیزوم اگے چل خیزوم اگے چل صحابہ نے آکے نبی کریم نو عرض کی تھی کملی والیا اجے تلوار چکنے کافر دی گردن پہلے ہی اڑ جان دیئے اسی تے مار دے نہیں کون پہ ماری جان دائے نالے آواز ہوں دیئے اقدم خیزوم خیزوم اگے چل میرے آقا نے فرمایا اے جبریل دے گھوڑے دا نام ہے فرمایا تُسا تلواران چکنیاں نے آج فرشتے ندیاں گردنائیں اڑاؤں گے صحابہ پیچھے دوڑ دوڑ کے پہ مار دینے کافر مکے والے دوڑی جا رہے صحابہ پیچھے دوڑ دوڑ کے ماری جا رہے 70 کافران دے سردار مارے گئے سردار مارے گئے 70 گرفتار ہو گئے ان مولا علی دا مرید سبحان اللہ آکھے گا جدو میں جملہ پورا کرا گا نوجوانوں سنی ماما دے پتروں 70 مارے گئے 70 گرفتار او جڑے 70 مارے گئے اونا جو 35 کلے علی نے مارے اللہ رب العزت دی حمد و ثناء و بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روزی جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ رمضان المبارک دیاں مقدساتاں اور بہاراں الحمدللہ اہل ایمان دے صلات سایہ فگنے اور اہل ایمان رمضان المبارک دیاں برکاتنوں سحری اور افطاری دے وقت سمیٹ رہے اپنے رب کو لو اپنی دعاواں بھی قبول کرا رہے رمضان المبارک دی 17 تاریخ نو اسلام دا عظیم مارکہ اور غزوہ جنہوں غزوہ بدر کیا جان دے یہ رمضان المبارک دے ماہ مکرم دے اندر 17 رمضان شریف نو 2 ہجری دے اندر جمعۃ المبارک دے دن پیش آیا تو کل چکے 17واں روزہ اور بدر دے میدان دی جنگ اور غزوہ سانو اہل ایمان اور مسلمان اور صحابہ کی بار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دی استقامت انہاں دی دین دی پہرےداری اور نبی پاک نال انہاں دی محبتاں دا اظہار پھر رب تعالیٰ دی مدد دا آنا اور اہل اسلام دا غلبہ اس سارا کچھ سانو یاد کرا رہے تو اج دا خطبہ جمعۃ المبارک غزوہ بدر دے متعلق ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی اسے ہی ضمن دے اندر پڑھنے دے شرف حاصل کیتا پروردگار نے ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فرمایا تسی بدر دے میدان دے اندر بے سر و سامان سو وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ پھر اللہ نے تہاڈی مدد کی تھی اللہ رب العزت نے میدان بدر دے اندر فرشتیاں نو مدد واسطے بھیجیا مگر آیت مبارکہ چلا فرما رہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ اللہ دی مدد آ گئی سورہ نصر دے اندر فرمایا اذا جاء نصر اللہ والفتح فرمایا جب اللہ دی مدد آ گئی نصر اللہ پھر اللہ نے تو انہوں فتح عطا کی تھی اس مقام تے بھی فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ اللہ دی مدد آ گئی حالانکہ اللہ آپ نہیں آیا اللہ نے فرشتیاں نو بھیجیا مگر فرشتیاں دی مدد نو اللہ اپنی مدد کہہ رہے ہیں تو یہ دا مطلب ہے کہ اللہ دی عطا دنال اگر وہ دی مخلوق چو کوئی مدد کر دے وے تو شرک نہیں ہوندہ ایک خاص اللہ دی مدد ہوتی ہے اگر کوئی اللہ دے نبیاں اور ولیاں کو مدد طلب کر لوے اور اللہ انہوں نے مدد واسطے بھیج دے وے تو اللہ دست دے کہ یہ میری ہی مدد ہے یہ فرشتیاں دی مدد اللہ دی مدد ہو سکتی ہے کہ ولیاں دی مدد اللہ دی مدد نہیں ہو سکتی قرآن چاہلہ فرما رہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ جدو اللہ دی مدد آ گئی
تو گرامی قدر حضرات میدان بدر اللہ دی مدد آئی اور اسلام نو اللہ نے پہلا کفر اور اسلام دا جڑا مارکا اسلام تے کفر دی پہلی جنگ جنہوں یوم الفرقان کیا جاندہ ہے فرق کرنے والا دن میدان بدر دا واقعہ کیوں پیش آیا اور کس طرح آیا میں پسو پیش اور توہانو منظر جڑا انشاءاللہ پیش کرن دی جسارت کرانگا قرآن مجید اندر اللہ نے میدان بدر دا ذکر فرمایا بدر ایک قومے دا نام ہے اس علاقے دے اندر چونکہ بدر دے مقام تو لوگ پانی لین واسطے آندے سن اور ایتھے ایک بدر نام دا انسان چودری وسطہ سی جدے نام تو یہ بدر مشہور ہو گیا مکہ المکرمہ اور مدینہ المنورہ دے درمیان تقریباً ایک جگہ جنہوں میدان بدر کیا جاندہ ہے نبی کریم علیہ السلام نے خبر ملی کہ کافلہ دا ایک تجارت دا کافلہ مدینہ تو گزر کے مکے جا رہے ہیں ابو سفیان نو پتہ چلے آج کلمہ نہیں پڑیا کہ مسلمان ساڑھے کافلے نو لٹنا چاہ رہے نے اس کافلے دے اندر مکے دے تقریباً سارے تاجرانہ سامان سی ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف یہ تمام جڑے مکے دے چودری تاجر سن انہا سارے دا سامان اس تجارت دے کافلے دے اندر سی ابو سفیان نو کسے دسیا کہ مسلمان تیرے کافلے تے حملہ کر کے تے صحابہ تیرا مال لٹنا چاہ رہے ہیں ابو سفیان نے پیغام مکے بھیج دیتا کہ اگر اپنا سامان بچانا ہے تو اس قافلے دی مدد کرو حالانکہ صحابہ کے بارد ایسا کوئی ارادہ نہیں سی ابو جہل جدو مکے چھ خبر ملی تو انہوں بہانہ مل گیا کہ میں مدینے والے تے حملہ کرا انہیں جلدی جلدی اپنی ساری مکے دی طاقت نو جمع کیتا ارد گرد قبائل نو جمع کیتا آکھیا ساڑھا قافلہ لٹیا جان والا ہے آؤ اپنے قافلے نو بچائیے 1000 پہلوان ابو جہل نے کٹھا کر لیا 1000 فوجی دی مدد واسطے انہیں سارے مکے دے امیرانوں آکھیا خاص امیہ بن خلف جڑا بڑا امیر سی انہوں آکھیا کہ اپنی مدد انہیں غلام بھی دیتے اونٹ بھی دیتے سواریاں بھی دیتیاں تلواراں بھی دیتیاں ہتھیار بھی دیتے اور پیسے بھی دیتے کھان پیندہ سامان بھی دیتا ادھر ابو جہل تیاری کر کے مکے تو مدینے والٹورن لگا تو ادھر مدینے نبی کا پاک نو خبر ہو گئی کہ مکے دے کافر مدینہ تے حملہ کرنے والے نے نبی کریم نے بھی صحابہ نو کٹھا کر لیا مشورہ کیتا فرمایا صحابہ دوستو جنگی حکمت عملی کی اپنانی چاہیے یہ پہلی جنگ اسلام تے کفر دی صحابہ کی بعد رضوان اللہ علیہ مجمعین نے اپنا حضور علیہ السلام دی بارگاہ نظرانہ پیش کیتا تے عرض کیتی یا رسول اللہ پہلے مہاجرین مکے والے صحابہ اٹھ کے کھڑے ہو گئے انہاں دی قیادت حضرت سیدنا ابو بکر صدیق اکبر نے کی تھی تے عرض کر دیں یا رسول اللہ اکسی مکے والے صحابہ حاضر نا اتے انسان آ رہے نا کدے جنات بھی آ جانا اساں پھر بھی لڑ جانا ہے ہن میرے نبی نے مدینے والے صحابہ ول ویکھیا تو ہاڈا کی خیال ہے مدینے والے صحابہ دی ترجمانی کا نواز دے صحابی رسول اٹھ کے کھڑے ہو گئے عرض کی تھی مدینے دے تاجدارہ ایک باری کافرانو مدینے آ لین دے قیامت تک انہاں دیاں نسلاں یاد کرن گیاں محمد عربی دے نوکراں نال مقابلہ ہویا سی آ لین دے سونیا ہن مدینہ طیبہ چ ادھر مسلمان روزے رکھ دے نبی کریم علیہ السلام نے لشکر دی تیاری شروع کر دیتی صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین اپنا سامان کٹھا کر رہے جڑا سامان مکمل کٹھا ہویا او دی تعداد کتنی ہے 2 گھوڑے 8 تلواراں 4 اونٹ گرامی قدر حضرات تھوڑی جی تعداد اس تو کم و بیش کہہ لو وہ صحابہ کے بار کل ہتھیار کتنے تلواراں کتنیاں اونٹ تے انہاں دے کل سارو سامان کتنا ہے تھوڑا جا سارو سامان میرے نبی نے گنتی کی تھی تے صحابہ 313 بنے 313 صحابہ گرامی قدر حضرات ہونے 313 نے 1000 دا مقابلہ کر جانا ہے نبی کریم علیہ السلام مشورہ کر لیا تیاری شروع ہو گئی مدینہ دی گلیاں چیلان ہو گئے کہ کفر تے اسلام دا مقابلہ ہے جن کل جو ہے وہ لے کے آ جائے کوئی تلوار لے کے آ رہے ہے کوئی کھجوراں لے کے آ رہے ہے کوئی پھٹے پرانے کپڑے لے کے آ رہے ہے کوئی کمبل لے کے آ رہے ہے جن کل گھوڑا لے کے جن کل اونٹ لے کے آ رہے ہے نبی کریم علیہ السلام سامان کٹھا کر دے جا رہے
اچانک مدینے دی ایک وڈیری جی مائی آ گئی، وہ دے ہاتھ ایک چھوٹی جی تھیلی ہے، لے آ کے نبی کریم علیہ السلام دی بارگاہ چ پیش کی تھی تے مائی کہنے لگی یا رسول اللہ سنیا اسلام نو مدد دی لوڑ ہو پہ گئی ہے تے یا رسول اللہ میں بھی لے کے آئی ہوں اسلام دی مدد واسطے۔ رسول کریم علیہ السلام نے تھیلی نو اٹھایا تے فرمایا مائی جی اس تھیلی دے اندر کیے تے مائی کہنے لگی سنیا جدو میں سنیا اسلام نو مدد دی لوڑ پہ گئی میں سارے گھر وچ کھولیا میں نو کوئی چیز نہیں ملی جڑی میں اسلام دے واسطے پیش کراں، گھر وچ غربت دے ڈیرے پر سونیا میں اپنی دیواراں تے ہاتھ پھیریا تے ایک دیوار دے وچ مینوں اپنے چٹے وال تھوڑے جے مل گئے جڑے کنگھی کیتی تے کنگھی دے نال جڑے وال آئے انہوں نے کٹھا کر کے میں دیوار وچ رکھیا سی۔ یا رسول اللہ میں او وال ملے تے وال ہی لے آئی ہاں۔ نبی کریم نے فرمایا ماجی نا والا نال کی بنے گا، اسی جنگ کر جا رہے ہاں۔ مائی دا عقیدہ ویکھو کہنے لگی سونیا کو جو ہوندہ تے پیش کر دے دی، اب وال ہی لے آئی ہاں۔ جدو تیرے غلام مدینے تو مکے وال ٹرن گے نا تے سونیا کسے اونٹ یا گھوڑے دی مہار بناون دے کم میرے وال آ جاون گے، انہاں دی مہار بنا لے آجے، یعنی کہ جدے ہاتھ جو آیا وہ لے کے آ گیا۔ گرامی قدر حضرات کیا انہاں لوگاں دے جذبے سن، پیٹ تے پتھر بدے ہوئے نے، 17واں روزہ بھی رکھے آئے، جمعہ دا دن بھی ہے۔ صحابہ کے بار نبی کریم نال مدینے تو نکلے، ہن اجازت ہوئے تو انہاں دے نکلن دا نقشہ پیش کراں، تھوڑا جا اچھا سبحان اللہ فرمایا جے۔ پس منظر میں تو نے پیش کر دیتا ہوں، میں تو نے پیش منظر عرض کراں کہ کیسا منظر بدر دے میدان چایا۔ گرامی قدر حضرات آدم چشتی مرحوم نے صحابہ کی بار دے اس عقیدے نو انج بیان فرمایا، صحابہ نے عرضہ کی دیا ایک واری محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائیے کدے نہ یار دا شکوہ کریے پاویں سیک دیا مر جائیے آزم یاری نہ لائیے یہ لائیے توڑ نبھائیے۔ آزم یا یاری نہ لائیے جے لائیے توڑ نبھائیے۔ گرامی قدر حضرات کون ہے دے والی ہن صحابہ نو لے کے ٹرے میدان بدر والے جا رہے، ادھر 1000 پہلوان لے کے تھے۔ ابو جہل میدان بدر چ پہنچ گیا، او جڑی زمین سی نا سکی زمین او دے تے آ کے ابو جہل تے او دے حواریہ نے پڑاؤ کر لے تے اپنے خیمے لگا لے۔ نبی کریم علیہ السلام جدو صحابہ نال پہنچے تو چونکہ جڑی سخت زمین سی ادھر ابو جہل تے او دے حواریہ ڈیرے لالے، نبی پاک تے آپ دے غلامہ دے حصے وچ ریتلی زمین آئی۔ صحابہ چل دے نے تے پاؤں زمین دے اندر چلے جاندے نے، ریت دے اندر چلے جاندے نے، اونٹاں تے سواریاں نو ٹرنے وچ بھی دقت آ رہی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ ریت ڈیرے لگا لو۔ ہن صحابہ کے بعد نے ریت دے ٹیلے ہوتے جدوں حضور علیہ السلام دا خیمہ سجایا نا مقام عریش ہوتے، آج جتھے میدان بدر جاؤ اللہ صاحب نو توفیق دے وے، اتھے مسجد عریش بنی ہے، حضور علیہ السلام دا خیمہ اس مقام تے لگا دیتا گیا۔ صحابہ کے بعد نے ڈیرے میدان بدر چلا لے، گرمی بھی ہے، جمعہ دا دن بھی ہے، روزہ بھی رکھے آئے۔ صحابہ کے بعد اللہ تو دے رسول دی حکم دے ہوتے میدان بدر جدو پہنچ گئے نا، نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ایک جاتی ادھر ماری، ایک جاتی ادھر ماری۔ نبی کریم علیہ السلام دیا قجیہ تھروی آگئی، ادھی رات ویلے میرے نبی نے سجدے جو سر رکھے آؤ تو روکے عرض کی دی کعبے دیا مالکہ آؤ، میں پتھر کھا کے 313 بنا کے لکھی آیا، عرض کی دی اللہ میں مارا کھا کے 313 بنائے نے، عرض کی دی اللہ کنڈیاں تے ڈھوڑ کے 313 بنا کے لکھی آیا۔
آج مر گئے تے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا عرض کی دی اللہ آج اپنی مدد بھیج دے میں تے سارا سارو سامان لے کے بدر وچ آ گیا نوجوان ادھر کھلبلی مچ گئی کونے دے والی دی کملی مبارک زمین تے گر گئی حضرت صدیق اکبر نے آ کے جفا ماریا عرض کی دی کملی والی رونا او بے خلا دی مدد آ گئی جے نوجوانوں اچانک کالیاں گٹاواں آ گئیاں اچانک تیز بارش شروع ہو گئی او جدھر ابو جہل دی پارٹی نے ڈیرے لگائے او زمین بڑی ہموار سی پر جب پانی آ گیا بارش آ گئی ساری زمین دا کیچڑ بن گیا ابو جہل دے حواریاں دے پہنچ زمین تے تنس گئے جدھر نبی پاک نے ڈیرے لگائے بارش دے نالو ریتلی زمین سختی ہو گئی انج لگے جویں فرش کر دیتا گیا ان صحابہ دے ٹرن پھرن چ آسانی ہو گئی ادھر کیچڑ بن گیا نوجوانوں اللہ دی مدد آگئی بارش آ گئی میدان بدر نے عرض کی دی اللہ تے مینوں پتہ ہوندا تیرے نبی نے پرونا بن کے میرے تے آنا ہے میں اج تک ساریاں شبنم دے قطرے جمع کردا رہندا اج مینوں کملی والے دے سامنے مایوس نہ کری تیرا نبی تے دے صحابہ پرونے بن کے میرے سینے تے آئے نے بدر دے میدان نے بھی عرض کیتیاں یا اللہ جے میری لاج رہ جائے یا اللہ میں قیامت نو تیرے ماہی دے سامنے کیویں جاواں گا اللہ نے بارش بھیج دیتی موسم بھی ٹھنڈا ہو گیا صحابہ نو نیند بھی آ گئی اللہ نے قرآن مجید فرمایا نیند تاری کر دیتی ہم صحابہ ساری رات لیٹے آرام کر دے رہے ابو جہل دی ٹیم ساری رات دوڑن لگا دی رہی نوجوانوں جڑے ویلے فجر دا ویلا آیا نبی کریم نے ایک جاتی ادھر ماری ایک جاتی ادھر ماری ادھر 1000 ویکھے ادھر 313 ویکھے ادھر سر تو لے کے پیروں تک لوہے دے لباس چل دے ہوئے ادھر جاتی ماری جدے کل قمیض او دے کول چادر کوئی نہیں جدے کل تہمد او دے کل قمیض کوئی نہیں نبی کریم نے ادھر جاتی ماری او 2 اونٹ روز ذبح کر دینے اپنے کھانے واسطے اونٹ ذبح کر دینے ایک روایت جو پڑے 10 اونٹ روز ذبح کر کے کھا جاندے نے ایڈا بڑا لشکر ہے 10 اونٹ روز کھا جاندے نے ادھر پیڑ دے 2 پتھر بدے ہوئے نے پتہ لگے او شراب تے کباب دے نشے چ آ رہے ادھر پیڑ تے پتھر بد کے آگے اسے تو لے کے پیروں تک لوہے دے لباس چ لدے آگے انہاں دے کل کوئی لباس بھی نہیں ادھر تلواراں بھی نے نیزے بھی نے بالے بھی نے آ جڑے محمد نال آئے او مدینے تو ٹٹیاں کھجور دیاں ٹہنیاں لے کے آگے کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لگے آگے حفیظ جلندری نے در رنگ جے پیش فرمایا آپ فرما دینے تھے ان کے پاس 2 گھوڑے چھدر ہیں 8 شمشیریں ان کے پاس 2 گھوڑے چھدر ہیں 8 شمشیریں پلٹنے آئے تھے یہ لوگ دنیا بھر کی تقدیریں نہ دیکھو تیر پر تکیا نہ نیزے پر نہ بالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے تیروں تلوار لے کے آئے تو ایک کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے آگے علامہ اقبال کلندر لاہوری درویش سیال کوٹی نے فرمایا سی آپ فرماتے ہیں کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی آج کل دنیا دا منظر نامہ ہی دیکھ لو کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ کافر اپنے ہتھیاراں تے بھروسہ کر دے کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی بغیر تلوار دے سکیاں کھجور دیاں ٹہنیاں لگے آگے میدان بدر چ ڈیرے لگ گئے صحابہ تے نیند تاری کر دیتی گئی ادھی رات دا ویلا تے ابو جہل تے او دا یار بچپن دا جدا نام اخنس بن شریک
شراب پی کے نا تے میدان بدر وچ ابو جہل دے خیمے چ دوویں یار بیٹھے. اخنس بن شریک ابو جہل نو کہنے لگا کہ تو میرا بچپن دا یار ہے, تجارت بھی کٹھے کرنے ہاں, دکھاں سکھاں دے سانجیاں. کہنے لگا کہ اس ویلے میدان بدر وچ تیری تے محمد دی صبح جنگ ہے. دونوں لشکرہ نے ڈیرے بھی لگا لے. خیمے چ یا تو ہے یا میں ماں, تیسری رب دی ذات ہے. بچپن دا تیرا بیلیاں جھوٹ تو میرے نال بولیں گا نہیں, میں سچی دسی تیرا محمد دے بارے خیال کی ہے. انہیں نبوت دا اعلان کیتا, لوگ انہوں مندے بھی نہیں, تیرا خیال کی وہ نبی ہے کہ نہیں. ابو جہل اپنے یار نو کہنے لگا کہ اس ویلے تو یا میں تیسری رب دی ذات ہے. کہنے لگا سنن والا کوئی نہیں, دشمنی اپنی جگہ پر جے کدے منوں کو پوچھے نا تے محمد دے بارے تیرا خیال کیے تے میں جواب ہی دیواں گا کہ میں جھوٹا, محمد سچا ہے. تیرے کردار دی عظمت تو صدقے پائیا. ابو جہل او بھی جدے بارے میرے نبی نے فرمایا کہ ہر امت دا کوئی نہ کوئی فرعون ہے. فرمایا میری امت دا فرعون ابو جہل ہے. اتنا ظالم انسان ہے, پر رسول کریم علیہ السلام دے بارے کردار دے بارے نے شک نہیں کیتا. کہنے لگا جب انہوں سچی پوچھے تے محمد سچا ہے, میں جھوٹا ماں. یہ فیصلہ تے رات ہو گیا. ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ساری رات عبادت کر کے گزاری. کونین دے والی نے ساری رات دعاواں وچ گزار دیتی. چھوٹے چھوٹے بچے مدینہ طیبہ دے میرے نبی دے نال ٹر پے. میرے کریم نے فرمایا تسی چھوٹے ہو. انہاں نکے نکے بچے نے عرض کی تھی حضور امی نے آکھیا کہ پتر یا مر کے ہونا ہے تے یا لڑ کے ہونا ہے, یا مر جاؤ یا جب مار دیو. بچے نے رو رو کے ایڈے ایڈے چھوٹے بچے کے تلوار وڈی تے بچے دا قد چھوٹا, پر ماما نے بھیج دیتے. رسول کریم علیہ السلام میدان بدر چ ڈیرے جدو لگا لے. صبح 17 رمضان المبارک دا دن آیا, جمعہ دا دن. ہن مقابلے دیاں تیاریاں نے تے نبی کریم علیہ السلام صحابہ دی لشکر بندی کر رہے, کتار بندی کر رہے. مجاہدین نو فرما کتاراں بنا لو. صحابہ کتاراں چ کھڑے ہو گئے. ایک حضور دے صحابی سن, انہاں دا نام سی حضرت اسود رضی اللہ تعالیٰ نو. رنگ کالا سی, جی میں بندے دا رنگ کالا ہوئے تے لوگوں نے کہندے نے او دا نام ہی کالا رکھ دیندے نے. انہاں دا نام اسود یعنی کہ کالا رنگ سی نا, تے لوگوں نے اسود کہنا. او بھی کتارے چ کھڑے نے تلوار پکڑ کے. نبی کریم علیہ السلام قریب تو گزرے تے صفاں سیدھیاں کرا رہے. انہاں دا پیٹ چونکہ بڑا سی تے پیٹ کتار تو باہر سی. نبی کریم نے اپنے نیزے نال انہاں دے پیٹ دے تے تھوڑا جا اس طرح کر کے نیزے دے نال فرمایا اسود ذرا پیچھے ہو کے کھلو, کتار سیدھی کرو, کتار سیدھی کرو. اس طرح نیزے دی نوک انہاں دے پیٹ تے لگائی نبی کریم نے. کتار تے سیدھی ہوگی, پر جدو تھوڑا جا حضور اگے گئے تے حضرت اسود عرض کر دے یا رسول اللہ تساں مینوں نیزہ مارے تے اے دا بدلہ نہیں دینا. تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. میں نہیں آکھیا سبحان اللہ کو تے ایڈے گل دے پکے ہو آکھیا تساں بھی کوئی نہیں. ایک باری ہور کوشش کرو بلا. ہاتھ چکو نہیں چکیا جاندہ, نال دا بیلی چکے نا تے میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چے بیٹھا. انہی اچھی سبحان اللہ کھو مدینے آواز جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس رمضان شریف ہے چا اپنی امی نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے سال اپنے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ مدینے دا ماہی آپ آوے. یا اللہ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے. ہن کام تے رکھیا جی, تھوڑا اور زور لگاؤ بولا. کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسود کیسا بدلا. عرض کی تھی تساں مینوں نیزہ مارے, مینوں ایدی نوک نال درد ہویا ہے تے مینوں بدلہ دیو. تسی بدلے دین والے عدل انصاف والے نبی ہو. نبی کریم علیہ السلام نے فرمایا میں حاضر بدلہ لے لو. روایت چاندے کہ حضرت اسود رضی اللہ تعالیٰ عنہ دے قریب جدو نبی قریب آئے نا تے صحابہ حیران نے کہ نالے نبی تو قربان ہون واسطے آیا ہے. تو انہی نوک دی درد بھی برداشت نہیں سکی تھی.
نبی کریم قریب آئے نا تے فرمایا لے تو بھی نیزہ مار لے. انہیں عرض کی تھی جو تسا نیزہ ماریا سی میرے پیٹ تے کپڑا نہیں سی, ذرا تسی بھی پیٹ تو کپڑا ہٹاؤ نا. پھر نبی کریم علیہ السلام نے اپنے پیٹ مبارک تو تھوڑا جا کپڑا ہٹایا تے اور نیزہ پکڑ کے قریب آئے, نیزہ سٹیا جفا ماریا تے حضور دے پیٹ مبارک تے ہونٹ رکھ کے چمنا شروع کر دیتا. حضور نے فرمایا بدلہ نہیں لیندہ کملی والے, میں بھی قربان, میری اولاد بھی قربان. عرض کی تھی سونیا منو نہیں پتا جانگے چا بچنا ہے کہ شہید ہونا ہے, پر آخری ویلے خیال آیا بہانہ مل گیا یار دے جسم نہ ایک باری جسم مس کر لواں, کیونکہ میں سنیا جڑی وہ چیز محمد دے وجود نہ مس ہو جائے او دے تے دوزخ دی اگ حرام ہو جاتی ہے. کیا اس ویلے میدان بدر صحابہ دا عشق سی, کیا عشق سی. میں نے جو بھی پڑھیا کرنا عشق نہیں ڈریدا موت کو لوں پاویں سر نیزے تے چڑھ جاوے, عشق نہیں ڈریدا موت کو لوں پاویں سر نیزے تے چڑھ جاوے, سر نہیں چکدا سجدے چوں پاویں سر سولی تے چڑھ جاوے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ والے بیکھے آؤں, ادھر ابو جہل نے بھی اپنے فوجیاں دیا کتاراں بنا لیاں. نبی کریم نے آسمان بل رو کے بیکھے آؤ, عرض کی دیا اللہ میں ساری زندگی دی کمائی تیری بارگاہ چ لے آیا. ادھر بیٹھ کے میرے نبی نے فرمایا صحابہ اج مکے نے اپنے کلیجے دے ٹکڑے تہاڈے سامنے پیش کر دیتے نہیں. ادھر بیٹھ کے عرض کی دیا اللہ اپنی مدد بھیج دے, اپنی مدد بھیج دے. اللہ نے قرآن چ فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. پروردگار نے فرمایا پھر اللہ دی مدد آ گئی, اللہ دی مدد آ گئی. مدرسہ لسانی انوار القرآن اگو کی جمعہ پڑھنا ہونا والے ہو, اللہ دی مدد آ گئی. پہلے میرے نبی سجدے چ رو رہے, ٹھنڈی جی ہوا چلی. میرے آقا نے فرمایا کون ہے؟ آواز میکائیل 1000 فرشتہ لے کے آیا ہوں. نبی کریم سجدے چ روئی جا رہے, ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا ہوں. میرے نبی سجدے چ روئی جا رہے, ٹھنڈی جی ہوا چلی. فرمایا کون ہے؟ عرض کی تھی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا ہوں. میرے نبی سجدے چ روئی جا رہے, ٹھنڈی جی ہوا چلی. فرمایا ہن کون ہے؟ آواز ملک الموت عزرائیل موت دا فرشتہ آیا ہوں. میرے آقا اٹھ کے فرمایا تو کدھر آیا ہے؟ تو پہ جانا لینا نہیں. کہنے لگا کملی والیا باقی ادھر آئے میں ادھر آیا. سبحان اللہ, تھوڑا ہو رچا سبحان اللہ. میرے ملت نوجوانوں اسرائیل عرض کی تھی جی میں ادھر آیا, جدو بھی آیا تیرے گستاخاں دے بیڑے اجاڑن آواں گا, جدو تیرے غلاماں دے بیڑے آؤں دی لوڑ بھی پئی تے سلامیاں دین واسطے ہی آیا تھا. انہیں تھے پریت دا نکتہ عرض کران, فرشتے آگے تے اوہی فرشتے جدو محمد دی بارگاہ چاہے تے اللہ نے ارشاد فرمایا اوتھے مہمان بن کے آئے, ایتھے غلام بن کے آئے. اوتھے مہمان بن کے آئے, ایتھے دربان بن کے آئے. ہن فرشتے تے آگے پر رسول کریم پھر سجدے چ روئی جا رہے. اللہ فرمائے محبوبہ ہن کیوں روندے ہو, ہن کیوں روندے ہو؟ عرض کی تھی یا اللہ میں فرشتیاں تے بلایا ہی نہیں, میں تے تیری مدد منگی ہے.
عرض کی یا اللہ میں فرشتے تے نہیں بلائے میں تینوں وعدہ ماریاں نے اللہ نے قرآن جب فرمایا انی ماکم فرمایا فرشتیوں جاؤ میں رب بھی نال میں رب بھی تو آدھے نال کون ہے دیوالی نے ایسی مدد مانگی فرشتے بھی آ گئے اللہ فرماتا انی ماکم اللہ نے فرمایا میں بھی تو آدھے نال نوجوانوں جڑ ویلے جنگ شروع ہوندہ ویلا آیا نبی کریم دعا کری جا رہے ادھر فرشتے نازل ہو گئے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو فرشتہ تے کوئی بڑا سی جبریل کلا ہی آ جاندہ او فرشتہ جڑا زمین تے آسمان دے درمیان 70 چکر انہی دیر چ لگا لیندائی جنی دیر جنسان اکھ تھپ گدائی یہ کلا جبریل ہی آندہ گل بن جانی سی اللہ نے پہلے 1000 بھیجے آؤ پھر 3000 بھیجے پھر 5000 بھیجے اللہ دسیا کملی والی آؤ فرشتہ تے کوئی بڑا سی پر تیرے غلامہ دے مان رکھنے نے جدو تیرے غلام مڑ کے بیکھن انہوں اے نہ لگے سی 313 ماں انہوں 1000 نظریان تیرے غلامہ دا مرال ڈاؤن نہیں کرنا فرمایا سونے انہوں لگے سی کلے نہیں آؤ فرشتے بھی ساڑے نال نے اللہ بھی ساڑے نال اللہ نے محمد جدو اللہ نے آدم نو بنایا نا تے آدم علیہ السلام نو بنا کے فرشتہ نو فرمایا ذرا سجدہ کرو نا اس جدول آدم تے فرشتہ نے عرض کی تھی یا اللہ تو بندہ تے بنان لگے پر اجے نہ بنائی فرمایا کیوں توجہ کہنے لگے یا اللہ میں یفسد فیہا و یسفک الدماء ایک خون ریزیاں تے فساد کرے گا کیونکہ فرشتہ نے اس تو پہلے جنات نو زمین تے دیکھا سی کہ جنات آپس تے لڑ دے رہن دے سن خون ریزی کر دے سن فساد کر دے سن اللہ نے فرشتہ نو فرمایا کہ میں اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فرمایا میں اپنا خلیفہ تے مٹی دے نال ایک انسان بنان لگا اکھیا نہ بنائی اکھیا کیوں اکھیا خون ریزی تے فساد کرے گا پر رب نے بنا لیا پر جدو آئی نا بدر تے میدان دیواری تے اللہ نے فرشتہ نو فرمایا لو نا ذرا تلواراں تے آج جنگ کرو تے محمد دے نوکران فرمایا تسی انج کرو تسبیحاں پڑھو ان توجہ میرے جملے پر رکھیا جی ادھر فرمایا تسی آج تسبیحاں پڑھو تے فرشتہ نو آکھیا تسی جنگ کرو یا اللہ کیوں فرمایا آئی فرشتے سان جنہ آکھیا سی آدم نہ بنائی فساد کرے گا خون ریزیاں کرے گا اسی تھوڑے ہیں تیری عبادت کرنے واسطے انہوں نے عبادت مان سی نا اللہ فرمایا ایک اندے سن فساد کرے گا پر میدان بدر چ رب نے محمد دے نوکران دی انج لاج رکھی فرمایا آج جنگ فرشتے کرنگے تے تسبیحاں محمد دے نوکر پڑھنگے انہاں آکھیا سی نا نحنو نسبحو بحمدک و نقدس لک اسی تھوڑے ہیں تیریاں تسبیحاں پڑھنے واسطے اے بندہ تے خون ریزیاں فساد کرے گا فرمایا آج جنگ فرشتے کرنگے تے محمد غلام تسبیحاں پڑھنگے آج فرشتے جنگ کرنگے نوجوانوں جڑ ویلے مقابلہ شروع ہو گیا بدر دے میدان دے اندر سارے صحابہ نے جڑے ویلے کافرہ تے عملہ کر دیتا کافرہ نے نبی دے نوکران تے صحابہ فرما دینے اسی ججے تلواری چکنے اجے تلوار نیچے کر دے نہیں تلوار مار دے نہیں کافر دی گردن پہلے ہی اڑ جاندی ہے نالے آواز ہوندی ہے اقدم خیزوم اگے چل خیزوم اگے چل صحابہ نے آکے نبی کریم نو عرض کی تھی کملی والیا اجے تلوار چکنے کافر دی گردن پہلے ہی اڑ جاندی ہے اسی تے مار دے نہیں کون پہ ماری جاندہ ہے نالے آواز ہوندی ہے اقدم خیزوم خیزوم اگے چل میرے آقا نے فرمایا اے جبریل دے گھوڑے دا نام ہے فرمایا تسا تلواراں چکنیاں نے آج فرشتے نہ دیاں گردناں اڑاؤنگے نوجوانوں کافرہ دیاں گردناں اڑ رہیاں کافرہ دیاں گردناں اڑ رہیاں نکے نکے بچے بھی آ گئے معاذ تے محافظ دوویں بچے آ گئے پوچھ دینے ابو جال کیڑے ہیں سنیا ساڑے ماہی دیاں گستاخیاں کردائے نکے نکے بچے نے ابو جال لٹا کے اینا ماریا کڑ پہلے مرن دے قریب آ گیا نوجوانوں بچے دوڑ گئے حضرت بلال حبشی ابو جال دے قریب تو گزرے او آدم ہوا پہ آئے حضرت بلال دے بالا تو پکڑ کے تھپڑ مارے آؤ
تھپڑ مار کے فرمان لگے مکے بڑا مار دا رہے ہیں اج مار کے وکھا اج مار کے وکھا بڑا چودری بنیا پھر داس حضرت بلال ابو جہل دے منہ تے تھپڑ مارے آؤ کہنے لگا انج نہ مارو ایکو باری مار جو انج ذلیل کر کے نہ مارو کہ کوئی تلوار دبار کی دوڑی گردن جدا کر دی تھی نوجوانوں صحابہ فرماتے نے عجیب منظر ویکھی جا رہے ہیں کافران دے 70 سردار مارے گئے 70 قیدی بن گئے کافران دیاں جڑائیں اکھڑ گئیاں کافر مکے بل دوڑ دینے صحابہ پیچھے دوڑ دوڑ کے پہ مار دینے کافر مکے بل دوڑی جا رہے صحابہ پیچھے دوڑ دوڑ کے ماری جا رہے 70 کافران دے سردار مارے گئے 70 گرفتار ہو گئے ان مولا علی دا مرید سبحان اللہ آکھے گا جدو میں جملہ پورا کریں گا نوجوانوں سنی ماما دے پتروں 70 مارے گئے 70 گرفتار او جڑے 70 مارے گئے اونا جو 35 کلے علی نے مارے تُسا میری مرضی دا نعرہ نہیں لگایا یار عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا کونین دے سارے ولیاں چون اچائے رتبہ حیدر دا جیڑا عشق دے پینڈے پینڈائے او حیدر حیدر کہندائے ہون بولو حیدر جیڑا عشق دے پینڈے پینڈائے او حیدر حیدر کہندائے او منزل تے جاؤ پہنچ دائے جنوں مل گیا رستہ حیدر دا دوبارہ بولنا سارے سنیاں دے کلیجے ٹھر جان بدر دے مجان 70 کافران دے سردار مارے گئے 70 قیدی ہوئے او جڑے 70 مارے گئے انہاں بچوں 35 کلے مولا علی نے مارے سن پر گلے تھے مکھی نہیں جدو نبی کریم علیہ السلام میدان بدر چائنا تے جنگ تو ایک دن پہلے حضور بدر دے میدان چ گئے تے اپنے ہاتھ چ چھڑی مبارک لے کے نا سید عالم اس طرح کر کے ایک گول دائرہ لگان دے اور اس گول دائرے دے متعلق حضور فرما دے دینے کل ایتھے فلاں کافر مرے گا کل آن والا کل پھر ایک اور دائرہ لگا کے فرما دینے کل ایتھے فلاں کافر مرے گا پھر ایک اور دائرہ لگا کے فرما دینے کل ایتھے فلاں کافر مرے گا ایک دن پہلے نبی کریم نے دائرے لگا دیتے جدو بدر دی شام ہوئی نا
تے صحابہ فرماندے نے اگلے دن شام نو جدو جنگ ختم ہوئی تے اسا جا کے وکھیا جتھے جتھے کملی والے نے جدہ دائرہ لگایا نہ کوئی 1 انچ ادھر ہو کے مریا تے نہ کوئی 1 انچ ادھر ہو کے مریا. میں نے سچی دسیو پھر علم غیب ہور کینوں آکھ دے بھئی سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ایک دن پہلے ہی رسول نے نشان لگا کے دس دیتا اتھے فلاں کافر مرے گا اتھے او ہی مریا. نہ اینو علم غیب نہیں آکھ دیتے ہور کینوں پھر آکھ دے. ایک دن پہلے میرے نبی دس دیتا موت حیات دا تے رب نو پتہ ہے نا. رب دے بغیر تے حکم دے نہ کوئی مار سکدا نہ کوئی زندہ کر سکدا. پر رسول نے ایک دن پہلے ہی نشان لگا کے دس دیتا اتھے فلاں کافر کل مرے گا اتھے ہی مریا. حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں کافران دے بڑے بڑے سردار جنہ چا ابو جال بھی شامل ہیں فرماتے ہیں کہ اساں پاؤں تو پکڑ کے تے گسیٹ کے انہوں نے ذلیل کر کے تے بدر دے کنویں چ سٹے گا. صحابہ کبار رضوان اللہ علیہ مجمعین نے بدر دے میدان چ بڑے نظارے ویکھے حضور دے معجزات ویکھے. تلوار ٹوٹ گئی نبی کریم کو لاگے آکھیا تلوار ٹوٹ گئی. میرے نبی کھجور دی ٹہنی پکڑا کے فرمایا جاؤ لڑو. صحابی فرماتے نے کھجور دی ٹہنی لے کے میں گیا تے آپ فرماتے نے کہ جدو حضور نے پکڑائی سی ادو کھجور دی ٹہنی سی جدو میں لڑیا سا ادو تلوار سی. ایک صحابی دی اکھ نکل گئی قتادہ رضی اللہ تعالیٰ نے آگے عرض کی تھی اکھ نکل گئی اکھ دیو اکھ نکل گئی اکھ دیو ہاتھ دیو تے اکھ رکھیے اکھ نکل گئی ہے اکھ دیو انج اکھ پکڑی اکھ دے مقام تے رکھ کے لعاب دہن لگایا تے جاؤ جی اپریشن ہو گیا ہے جاؤ. وہ حضرت قتادہ فرماتے نے درد تے اسے ویلے ٹھیک ہو گیا اکھ تے ٹھیک ہو گئی. پر جدو وڈیرا ہو گیا جیڑی رب نے دیتی سی او دی بینائی گھٹ گئی. پر جدہ اپریشن محمد کیتا سی نا میں رات نو بھی انج ویکھدا سا جی میں دن دے اجالے چ ویکھدا سا. ہو سکتا کوئی آکھے آسی صاحب یہ گستاخی نہیں کہ رب دی دتی کمزور ہو گئی نبی والی دتی روشنی ہو گئی. ایک ہی وجہ ہے تسی جدو چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے سی بچے سا نا تے مائیاں بابے پتہ کی کہندے سن اکھ دا اپریشن کرانا ہے تے او چونڈے ڈاکٹر محمد حسین کو کرایو او بڑا صحیح اپریشن کردا جدی یا کو بنا دے وے نا او بڑا چانن ہو جاندا اکھے چ. اچھا جدی اکھ دا اپریشن محمد حسین کرے او دی اکھ ٹھیک ہو جاندی ہے تے جدہ اپریشن محمد آپ کرے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ہن اگلی گل کریے بھائی. اتھے کو ہور کردار بڑا مزیدہ سی بدر دے میدان ہے جیڑا منوں بڑا پسند ہے. او کردار حضرت سید الشہداء میرے نبی دے لاڈلے چچا جان حضرت اسد اللہ و اسد رسول ہی اللہ تے رسول دا سانجا شیر انہاں دا نام حضرت امیر حمزہ سرکار گورنر مدینہ امیر مدینہ رسول کریم علیہ السلام دا قلب تے حضور دی جان حضرت امیر حمزہ. یہ چونکہ شکاری سن بچپن تو انہوں کشتی کرن دا شوق سی شکار کرن دا شوق سی وجود جسہ مبارک بہت بڑا سی پہلوان قسم دے آدمی سن. نبی کریم علیہ السلام تو بس تھوڑی دیر بڑے سن تھوڑی عمر زیادہ سی سکے چاچے سن. اے جدو میدان بدر وال آنا سی نا تے نبی کریم نے انہوں نے پوچھا چاچا جی کی خیال ہے کی کرنا چاہیے ہے تے چاچے نے مشورہ کی دیتا پڑھا ہو رچا یار بولو سبحان اللہ. چاچا جی نے عرض کی تھی جاندی ہے تے جان اے میری اے جاندی ہے تے جان اے میری اے سیبری ٹر جاوے شالا شہر تیرے بل سجنا
کدے تتی وانا آوے شہر تیرے ول سجنا کدے تتی وانا آوے حضرت امیر حمزہ پتہ کی میں نکلے لوگاں نے ایک تلوار پکڑی انہاں دو ہاتھ جو تلوار پکڑی دو تلواراں لے کے نکلے قد مبارک بڑا لمبا سی بہت لمبا قد سی ماشاءاللہ جسم مبارک بڑا خوبصورت پہلوانا والا انہاں کی کیتا میدان بدر تے جان تو پہلے ایک شتر مرغ شکار کیتا شتر مرغ دے سر دے ایک کلگی ہوندی سرخ رنگ دی جی میں عام مرغے دے سر تے بھی کلگی ہوندی نا سرخ شتر مرغ چونکہ وڈا پرندہ ہوندی کلگی بھی بہت بڑی ہوندی انہاں شتر مرغ شکار کر کے ہوندی کلگی اتاری جدو بدر وال ٹورے نا ایک قد لمبا اس قد دے ہوتے امامہ شریف بڑا بڑا امامہ شریف بند کہتے ہوتے ایتھے نا ایتھے شملے دی جگہ آپ نے شتر مرغ دی کلگی لگا لے اور اچھا اچھا ایک تے قد اچھا پھر اتے دستار تے امامہ شریف دے اتے کلگی ہن جدو آئے نا بدر دے میدان سارے دا اپنا رنگ سی پر امیر حمزہ دا اپنا ہی رنگ سی اپنا ہی رنگ سی لوگ ایک ہاتھ نہ تلوار چلا دے امیر حمزہ دو ہاتھا نہ تلوار چلا رہے پر لذت دی گل پتہ کیے وہ جڑے 70 مارے گئے کافر انہاں جو 35 تے کلے مولا علی نے مارے پر آؤ اگلی گل سنو نوجوانوں جڑے 70 کافر گرفتار ہوئے صحابہ نانو رسیاں نال بند کے مدینے ول لے کے جا رہے او کافر مسلمانوں پوچھ دینے او کلگی والا کون ہے صحابہ نے فرمایا نبی دا چاچا امیر حمزہ ہے تے کافر ایک دوجے نو کہنے لگے اج سانو سب تو بہتا ایک کلگی والے ماریا سب تو بہتا سانو کلگی والے مارے آئے اور 17 چوں 35 تے علی نے مارے سن تے جنہوں کافر کہندے نے بہتا انہیں مارے انہیں کنے کو مارے ہونگے او ہو رچا بولو سبحان اللہ 17 چوں 35 تے کلے مولا علی نے مارے مولا علی تے اسد اللہ نے نا اللہ دے شیر نے پر امیر حمزہ نو میرے نبی فرمایا اسد اللہ و اسد رسول ہی اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے نوجوانوں آگے میدان بدر دے اندر کافر مارے گئے لٹے پٹے گئے ساری طاقت ضائع ہو گئی ادھر 1000 ادھر 313 ادھر تباہی ہو گئی ادھر محمد عربی دے نوکر جدو مکہ مدینے وال ٹورے نا بدر دے میدان تو نبی کریم نے رو کے عرض کیتی سی یا اللہ بے لباس آ رہے نے لباس لے کے جان سواریاں تو بغیر آ رہے نے سواریاں لے کے جان بے ہتھیار آ رہے نے ہتھیار لے کے جان وہ واقعی یہی ہویا صحابہ کے بار کافروں نے کپڑے بھی لے گئے تلواراں بھی چھڑیاں لے گئے سواریاں بھی لے گئے کافر سارا کچھ اتھے ہی چھڑ کے دوڑ گئے صحابہ کے بار سواریاں بھی ہاتھ آ گئیاں میری ملت دے نوجوانوں کپڑے بھی مل گئے تلواراں تے ہتھیار بھی مل گئے قیدی بھی 70 انہاں دے سردار کر لے 70 مار بھی دیتے میں کتاب اچ پڑھیا کہ جدو کافر لٹے پٹے مکے پہنچے نا مکے دا کوئی گھر ایسا نہیں سی کوئی ایک گھر بھی جیدے وچ کسے دا کوئی نہ مریا ہو مطلب کسے دا باپ مریا کسے دا بیٹا مریا کسے دا بھائی مریا کسے دا چاچا کسے دا پھپا کسے دا خالو کسے دا یار کسے دا دوست یعنی ہر گھر وچ کسے دا کوئی نہ کوئی ضرور مرے تو لہذا مکے دے ہر گھر وچ وین پیرے نے لوگ چیخاں مار کے رو رہے نے عورتاں اپنے سینے تے دو ہتھڑے مار کے روندیاں نے ابو جال دی بیوی دے سر تے کھلو کے نا تے آخر لانتیا جے مرنا سی علی دے ہتھوں ہی مر جاندہ ظالمہ جے مرنا سی تے ابو بکر دے ہتھوں ہی مر جاندہ وہ نکے نکے بچیاں کو مارا ہے وہ وڈا سردار بنیاں پھردہ سے ہن کافر رو رہے دن بھی رو رہے تے رات بھی رو رہے ہر وقت چیخاں دی آواز کوئی ادھرو چیخ مار دے کوئی ادھرو چیخ مار دے کئی دن اسے حالت جو گزر گئے آخر کافران دے چودریاں بیٹھ کے مشورہ کیتا
انہاں آکھیا کہ ایک تے ماریا بڑا نے، جے پتہ لگ گیا کہ اسی انج رونے ہاں تے جیڑی کوئی بچ گئی ہے رہنی وہ بھی کوئی نہیں، لہذا مکے دے چودھریاں بیٹھ کے فیصلہ کیتا کہ اج تو بعد کوئی نہیں روے گا۔ مکے چ رون تے پابندی لگ گئی، اعلان ہو گئی کسے دے رون دی کسے گھروں آواز نہ آوے، جے مدینے خبر پہنچ گئی نا کہ اسی دن تے رات رونے ہاں تے ککھ نہیں رہنا۔ واو نبی دے صحابیو، او مار دے بھی ہو تے رون بھی نہیں دے دے، نالے مار دے ہو نالے رون بھی نہیں دے دے۔ کئی دن گزر کے لوگ چھپ چھپ کے روندے نے۔ ایک رات مکے چ نہ چیخ دی آواز آئی، ایک مکے دا کافر جدا پتر میدان بدر چ مریا سی، انہیں اپنے نوکر نو بلا کے آکھیا دوڑ کے جا، ایک کوئی رویا ہے، جے رون دی اجازت مل گئی ہے تے میں بھی اپنے پتر دے تھوڑے وین پا لواں۔ انہیں جا کے ویکھیا تے آ کے کہنے لگا نہیں نہیں رون دی اجازت نہیں ملی، مکے دی ایک سردار خاتون ہے تو دا اونٹ مر گیا ہے، وہ اونٹ تے بہ کے پہ روندی ہے، تو سردار بول کے کہنے لگا ویکھو اونٹ مر جے رون دیندے نے، پتر مر جے رون بھی نہیں دیندے، پتر مر جے رون بھی نہیں دیندے۔ اتنا ماریا میرے نبی دے صحابہ نے، تے صحابہ نے مار مار کے پھر رون بھی نہیں دیتا۔ گرامی قدر حضرات، قرآن مجید نے اس دن نو یوم الفرقان فرمایا، فرق کرنے والا دن۔ حدیث رسول نے میدان بدر تے غزوہ بدر رکھیا، اس واسطے بیان کرنے آم کہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ اسی جڑی نبی دے گھر دے بچے سن، سانو حضور دے غزوات انج پڑھائے جاندے سن، انج پڑھائے تے سکھائے جاندے سن جو لوگ اپنے بچوں نو قرآن دیاں آیتاں پڑھان دے نے۔ انج صحابہ کبار تے نبی دی اہل بیت اطہار اپنے بچوں نو حضور دیاں جنگاں دا ذکر سنا دے سن، تاکہ بچے مجاہد پیدا ہون، بچے بہادر پیدا ہون، بچہ دے دل دے اندر تمنا پیدا ہوئے کہ اسی اسلام واسطے قربان ہو جانا ہے۔ گرامی قدر حضرات، صحابہ نے مکہ المکرمہ دے اندر ایسی کھلبلی مچائی کہ انہاں نو ہن میدان احد دی تیاری کرنی پہ گئی۔ انشاءاللہ کدے وقت آیا تے پھر تانوں اس تو اگلی جنگ جڑی ہوئی میدان احد دے اندر پھر او سناواں گے۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری نو اپنی بارگاہ وچ قبول فرمائے۔